امت امتیاں شان والے ہیں مقام والے ہیں. فرمایا کنتم خیر امت اخرجت للناس. فرمایا محبوب تیری امت تمام امتوں میں جو بہتر امت ہے. فرمایا نشکر لی والی والدیک. رب دا بھی شکریہ ادا کریا کرو کہ اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کریا. عبادت دی باری ایتا بھی فرمایا کہ اللہ دے سوا کسی دی عبادت نہ کرو تے شکریہ ادا کرنا ہوئے اور نیکی کرنی ہوئے تے اپنے والدین دے نال نیکی کرو. اور جس ویلے شکریہ دی گل آئی فرمایا نشکر لی والی والدیک. فرمایا اللہ دا بھی شکر ادا کرو تے اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو. ماں باپ تہاڈا دنیا تے آمن دا ذریعہ بنے نے. جنہ مرضی بندہ خدمت پیا کرے نا ماں باپ دا حق ادا نہیں ہو سکتا. ایک صحابی حضور دی بارگاہ وچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنے ماں باپ دے نال بڑا احسان کیتا ہے بڑیاں نیکیاں کیتیاں نے جس طرح میرے ماں باپ میرے نال کردے رہے نے مینوں اللہ نے موقع دیتا میں بھی اسی طرح ہی کردا رہا. یا رسول اللہ کیا حق ادا ہو گیا ہے؟ میرے ماں باپ کا جگہ میرے تے حق سی کیا میں ادا کر لیا ہے؟ سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو حق ادا کرنے دی گل کرنا ہے. فرمایا جس ویلے بچہ بیمار ہوئے تے ماں باپ کدی بھی اے نہیں آندے کہ یا اللہ اینو موت دے دے. ماں باپ آندے نہیں آندے کدی بھی نہیں آندے. جننے سال مرضی پتر بیمار رہے کدی ماں نے یا باپ نے دعا نہیں کیتی کہ یا اللہ ساڑھے پتر نو موت دے دے. فرمایا کہ جس ویلے اے موقع آمدہ نا اولاد تے تو آکھے گا یا اللہ ابا جی نو بڑی تکلیف ہے اماں جی نو بڑی تکلیف ہے یا اللہ انہاں نو موت ہی دے دے یا اللہ انہاں نو سل لے یا اللہ انہاں نو اپنے کول لے جا. فرمایا اس گلے تسی حق ادا نہیں کر سکتے کہ ماں باپ کدی بھی یہ دعا نہیں کرن لگے کہ یا اللہ میرے پتر نو موت دے دے. اللہ اکبر کبیرہ. حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ماں باپ ایسی عظیم نعمت نے کہ اور دنیا دیاں چیزاں لب جاندیاں نے پر ماں باپ دوبارہ نہیں ملتے. آخری گل سماعت فرماؤ کہ جس ویلے ماں باپ ٹر جان تے پھر بندے نہ کی ہوندا ہے. عام بندے دی گل نہیں کسے ولی دی گل نہیں کسے غوث تے کتب تے ابدال دی گل نہیں. اللہ دے نبی نے حضرت موسیٰ کلیم اللہ حضرت موسیٰ کلیم اللہ حضرت موسیٰ کلیم اللہ آپ جس ویلے کوئی تور تے جاندے سن رب نہ ڈائریکٹ گلاں کردے سن ہم کلام ہوندے سن تے اللہ تبارک و تعالی دی بارگاہ جس طرح دل کرنا گل کرنی تے جس ویلے آپ گھروں نکل دے سن پیچھے ماں ہاتھ اٹھا لیندی سی. بول دے سبحان اللہ. ماں ہاتھ اٹھا لیندی سی ماں ہاتھ اٹھا کے دعا کردی سی کہ یا اللہ میرا پتر موسیٰ تیرے نال ڈائریکٹ گلاں کردا ہے ہم کلام ہوندا ہے یا اللہ اے دی گل دا غصہ نہ کری جس طرح دل کردا سو کردا رہندا ہے یا اللہ گل دا غصہ نہ کری. دعا کردیاں نے پچھوں پر جس دن والدہ دا وصال ہو گیا ماں دا انتقال ہو گیا حضرت موسیٰ علیہ السلام کوئی دور تے گئے جس ویلے آپ کوئی دور تے پہنچتے نے تے آواز آمدی ہے میرے موسیٰ خبردار ان ذرا خیال دے نال گل کری یا اللہ کی وجہ ہے. فرمایا پیارے موسیٰ اگے جدوں گھروں چلدا سے تے تیرے پیچھے تیری ماں دعا کردی رہندی سی دعا کرنے والی تیری والدہ موجود ہوندی سی. فرمایا موسیٰ آج وہ دعا کرنے والی ہستی کوئی نہیں تیری ماں دنیا تے کوئی نہیں تیرے پیچھے دعا کرنے والی کوئی نہیں. فرمایا لہذا موسیٰ اج خیال دے نال گل کریں. اللہ اکبر کبیر عاشق کہندا ہے کہ دنیا دے اندر بڑے بندے دے ساکھ نے لکھاں ساکھ نے بندے دے وچ دنیا پر نہیں ساکھ کوئی ماں دے ساکھ دیا پتر پاویں زمانے دا ولی ہوئے نہیں جے ماں دے پیراں دی خاک دیا. اور جس دے پلے عمل نہ کوئی او کرے زیارت ماں دی رب رسول نہ اس تے راضی. جڑا کرے نہ عزت ماں دی اور ماں دی قدر اویس بچاتی جس سمجھی عظمت ماں دی آزم نہیں صحابی بڑیاں تے چھڑ کے خدمت ماں دی. اللہ تعالیٰ حضور دا صدقہ
مرحومہ دی بخشش فرمائے اور سانو اللہ دا بھی شکریہ ادا کرنے دی توفیق عطا فرمائے اور اپنے والدین دا بھی شکریہ ادا کرنے دی توفیق عطا فرمائے اور جنہ دے والدین اس دنیا تو ٹر گئے نے انہاں نو اپنے والدین واسطے 5 وقتہ نماز بھی پڑھنے دی توفیق عطا فرمائے، یعنی نماز دے اندر دعا کرنے دی توفیق عطا فرمائے، نماز تو بعد بھی دعا کرنے دی توفیق عطا فرمائے اور ایصال ثواب دی محفل سجا کے بھی دعا کرنے دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔